نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت صحابہ، عظمت صحابہ، حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد صلی کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما۔ والذاكرين الله كثيرا والذاكرات اور بہت زیادہ ذکر کرنے والے بندے تے ذکر کرنے والیاں عورتاں اعد اللہ لهم
مغفرة وأجرا عظيما واسطے انہاں لوگاں دے جو ذکر کر دینے اللہ دے ہاں مغفرت دے اور اجر عظیم دے مستحق ہونگے۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچو جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دی پر رحمت کتاب دا 22واں پارہ، سورت دا نام سورت الاحزاب۔ اللہ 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 والو، آج دی میری حاضری اور تواڈے تمام دی تشریف آورینو اللہ اپنی بارگاہ الہی اندر مقبول و منظور فرمائے۔ قرآن دیو پروانے ہو، میرے تو قبل جماعت دے عظیم مبلغ، عظیم خطیب حضرت مولانا عبد المنان راسخ صاحب انہاں اپنے مخصوص انداز دے اندر قرآن و حدیث دے وچوں اپنے خیالات دا اظہار کیتا ہے، اور میرے تو بعد جماعت دے خطبائے اعظام انشاءاللہ الرحمن اپنی اپنی واری دے اپنے اپنے خیالات دا اظہار فرمان گے۔ دعا کرو آج دی ایک کانفرنس ساڑھے تمام واسطے ذریعہ نجات بنا دے۔ قرآن دیو پروانے ہو، آج دا میرا مضمون بڑا اہم ہے۔ اگر تسا نے وفا کی تھی اور میرے رب دی توفیق شامل حال رہی تو انشاءاللہ الرحمن میں جنی گفتگو کرانگا یا تے رب دے قرآن وچوں کرانگا تے یا مدینے والے مصطفیٰ دے سچے فرمان وچوں کرانگا۔ قرآن دے ہو پروانے ہو، آج دا جیڑا میرا مضمون ہے، اگر کوئی پریشان آیا تو انشاءاللہ اے مضمون دی پریشانی نو دور کر دین واسطے کافی ہوئے گا۔
توجہ میری طرف، اگر کوئی مصیبت زدہ آیا انشاءاللہ الرحمن او اٹھن تو پہلے یہ فیصلہ کر کے جائے گا کہ اگر اس مضمون نو میں اپنی زندگی دا حصہ بنا لوا تے کوئی مصیبت جیڑی بڑی تو بڑی انشاءاللہ الرحمن وہ اس مضمون دے سامنے زیر ہو جائے گی۔ اگر کوئی بے اولاد آیا، توجہ میری طرف بھائی، آرام نال بیٹھو، توجہ میری طرف، اگر کوئی بے اولاد آیا انشاءاللہ الرحمن میں یہ دعوے نال بات کرانگا کہ اگر او اے دیتے عمل کر لیندے رب کعبہ دی قسمیں او بے اولاد نہیں رہے گا۔ آج جنہیں آئے ہو کوئی مصیبت زد ہے، کوئی پریشان ہے، کوئی دکھا دے وچ لاچار ہے، انشاءاللہ انہا ساریاں پریشانیاں، صعوبتاں اور تیرے دکھا اور تیریاں بیماریاں دا علاج آج دے اس مضمون اندر موجود ہوئے۔ توجہ میری طرف، آج دا جیڑا میرا عنوان ہے وہ 4 کلمات تے ہوئے گا۔ کنے؟ ساریاں دی آواز نہیں آئی، گج کے بولو کنے؟ 4 کلمات۔ اے 4 کلمات نو اگر تو زندگی دا حصہ بنا لیں گا رب کعبہ دی قسمیں پریشان نہیں رہے گا۔ اگر انہا 4 کلمات نو اپنی زندگی دا حصہ بنا لیں گا تو انشاءاللہ مصیبت زدہ نہیں رہے گا۔ اور جاؤ، اگر کوئی غریب آیا ہے، لاچار آیا ہے، کمزور آیا ہے، انہا 4 کلمات نو اپنی زندگی دا حصہ بنا لے گا کہ وہ غریب نہیں رہے گا۔ آؤ وہ کلمات کیڑے نے؟ حدیث پاک دے الفاظ نے راوی نے سیدنا جناب ابو ہریرہ کہہ لو گج کے کہہ لو رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال ان اللہ اصطفى من الکلام اربعا۔ تسی نہیں سمجھے؟ اور خدا دی قسمیں اگر کوئی تھوڑی بات ہی عربی جانتا ہے نا ذرا غور کرے آدھے، فرمایا ان اللہ اصطفى من الکلام اربعا، کہ جگہ دے پیر علیہ السلام نے فرمایا کہ بے شک اللہ عظیم البردر نے 4 کلمات نو چن لیا ہے۔ اے قرآن سارا ہی دا کلام ہے نا، فرمایا 4 کلمات نو اللہ نے چن لیا ہے، بڑا ہی پسند فرمایا ہے۔ صحابہ عرض کر دینے سونیا محبوبہ او 4 کلمات کیڑے نے؟ آقا فرمان دینے
فرمایا سبحان اللہ، تسی بھی کہہ لو سبحان اللہ۔ نمبر 2 والحمدللہ۔ نمبر 3 ولا الہ الا اللہ۔ نمبر 4 واللہ اکبر۔ آقا فرماندے نے سارے کلامات وچوں اللہ نے اے 4 کلمات جڑے نے انہاں نو چن لیا ہے۔ اور قرآن دے او پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے اے جیڑی میں حدیث پڑھن لگا مسند احمد دی ہے اور صحیح مسلم اندر بھی ہے۔ اے دے راوی نے جناب سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ او بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب الکلام الاللہ اربعون۔ کنے 4 کالے، آج دی ساری گفتگو اینا 4 کلمات تے ہوئے گی۔ فرمایا احب الکلام الاللہ اربعون، احب الکلام الاللہ اربعون۔ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا احب الکلام الاللہ اربعون، 4 کلمات جڑے نے اللہ نو بڑے ہی محبوب نے۔ احب الکلام آکھے ہے 4 کلمات اللہ نو بڑے ہی پیارے نے، بڑے ہی محبوب نے۔ صحابہ دے نے سونیا وہ کیڑے نے؟ آقا فرماندے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ آقا فرماندے نے اے 4 کلمات اللہ نو بڑے ہی پیارے نے، بڑے ہی محبوب نے۔ اجے سیال کوٹی ہو سمجھ نہیں آئی تے آئے کو ہور حدیث دے الفاظ سن لو۔ آقا فرماندے نے افضل الکلام الاللہ اربعون، یہ 4 کلمات افضل نے، سونے نے، بہتر نے۔ افضل الکلام الاللہ اربعون، اور ایک مقام تے فرمایا خیر الکلام الاللہ اربعون، اور ایک حدیث اندر الفاظ نے اطیب الکلام الاللہ اربعون۔ او قرآن دے او پروانے او احب الکلام الاللہ اربعون، افضل الکلام الاللہ اربعون، اطیب الکلام الاللہ اربعون، خیر الکلام الاللہ اربعون۔ آقا فرماندے نے رب دے ہاں محبوب بھی نے، رب دے ہاں پیارے بھی نے، رب دے ہاں افضل بھی نے۔ خیر الکلام رب دے ہاں بہترین بھی نے، اطیب الکلام فرمایا رب دے ہاں پکیزہ بھی نے۔ سونیا کیڑے کلمات نے؟ فرمایا سبحان اللہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ قرآن دے او پروانیوں آئے کو ہور حدیث میرے سامنے آ گئی ہے۔ اے دے راوی نے جناب ابو ہریرہ، پھر کہہ لو رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ او میاں جے کوئی پریشان آیا ہے تو میاں ایک کلمات نو لازم کر لوے انشاءاللہ پریشانی نہیں رہے گی اگر کوئی مصیبت زدہ آیا ہے انہا کلمات پہ عمل کر لیندہ پڑھ لیندہ مصیبت زدہ رہے گا ساریاں دی آواز نہیں آئی او مصیبت زدہ رہے گا اگر کوئی بے اولاد آیا او میں کیوں نہ کما اور رب دے ہاں جیڑے سارے کلامات وچو سارے کلمات وچو افضل بھی نے بہتر بھی نے محبوب بھی نے تے جدو او دا بندہ پڑھ دائے خدا دی قسمیں اے بٹر دے میاں زمین دے پڑھ دائے جامعہ مسجد محمدی اندر پڑھ دائے جی میں کلمات محبوب نے اے میں پڑھن والا بھی رب دے ہاں محبوب ہے اور جی میں کلمات افضل نے اے میں رب دے ہاں پڑھن والا بھی گج کے بولو رب دے ہاں پڑھن والا بھی اور جی میں کلمات بہتر نے ایسے طرح رب دے ہاں پڑھن والا بھی بہتر ہے اور جی میں کلمات پاک نے اے میں پڑھن والا بھی رب دے ہاں اور ایک بات نوٹ کر لو میں ذمہ داری نہ لانا اے نپاک بندہ پڑھ سکدا اور نپاک بندہ انہوں پڑھ سکتا ہی نہیں پڑھے گا تے پاک پڑھے گا پاکیزہ پڑھے گا افضل پڑھے گا بہتر پڑھے گا رب دے ہاں جدہ مقام ہوئی پڑھے گا میرے بھائی میرے برادر آنا اے دے راوی نے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے میرے صحابہ دی جماعت دنیا دی ہر ایک چیز نالو سننا ذرا بات فرمایا دنیا دی ہر ایک چیز نالو ایک کلمات پڑھنے میں نو زیادہ افضل نے بہتر نے دنیا دی اندر سونا چاندی بھی ہے ہیرے جوہرات بھی نے اور دنیا دیاں ساریاں دولتاں ایک پاسے اے چار کلمات ایک پاسے خدا دی قسم ساری دنیا دیاں دولتاں انہا چار کلمات دا مقابلہ نہیں کر سکدیاں حدیث دے الفاظ نے آقا فرماندے نے جنہ چیزاں دے ہوتے سورج طلوع ہندہ میرے شیخ بیٹھے نے پوچھنا فرمایا جنہ چیزاں تے سورج طلوع ہندہ جنہ چیزاں تے سورج اپنیاں کرنا بخیر دے روشنی بخیر دے آقا فرماندے نے انہاں ساریاں چیزاں نالو ایک کلمات پڑھنا میں محمد دے ہاں بہت ہی بہتر نے سبحان اللہ والحمدللہ میں پہلے کیا نپاک پڑھ سکتا ہی نہیں لو پتہ لگ جائے گا کنے کہ تسی پاک صاحب بیٹھے فرمایا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پتہ لگا رب دے ہاں بھی محبوب تے مصطفیٰ دے ہاں بھی رب دے ہاں بھی بہتر تے مصطفیٰ دے ہاں بھی مصطفیٰ دے ہاں بھی بہتر میرے بھائی میرے برادر میں نو یاد آیا ایک دیہاتی آدمی ہے دیہاتی تسی تے شہری ہو نا ماشاءاللہ دیہاتی آدمی
پینڈو جائے تے آقا علیہ السلام دی خدمت اندر آکے حاضر ہو جاندہ ہے تے کی آندہ سننا علمنی خیرن علمنی خیرن تسی بھی آکھو علمنی خیرن کنے پیارے الفاظ دیادی آدھی تے آگے آندہ سونیا علمنی خیرن مینو کوئی بہتر وظیفہ جیڑا ہے او دس دیو کوئی بہتر کوئی کلمہ ہی پڑھا دیو سونیا کوئی بہتر جیڑا وظیفہ اوئی مینو دس دیو علمنی خیرن تے آقا فرماندے نے پڑھ آندہ سونیا کی پڑھا آقا فرماندے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آقا پڑھائی جا رہے ہیں او پڑھدا جا رہے ہیں او پڑھدا جا رہے ہیں او میاں آقا پڑھا رہے ہیں تے نبی دا پروانہ پڑھدا جا رہا ہے انگلہ دے ہوتے اے میرے ال تک لو یزدانی اپنے کو لو بات نہیں کر رہا جاؤ حدیث پڑھ کے دیکھ لو خدا دی قسم آقا پڑھ دے جا رہے ہیں آقا انگلہ تے پڑھ دے نے سبحان اللہ تے او بھی انگل کھڑی کر کے آندہ ہے سبحان اللہ دیادی ہے نا نہیں ہے نا پتا آقا پھر آندے نے آقا نے دوسری انگلی کھڑی کی تھی آقا فرماندے نے الحمدللہ تے او بھی نہ انگلی کھڑی کردہ تے آندہ الحمدللہ آقا فرماندے نے لا الہ الا اللہ تے او بھی انگلی کھڑی کردہ تے آندہ لا الہ الا اللہ آقا پڑھ دینے واللہ اکبر او بھی انگلی کھڑی کردہ اینج کر کے صحابہ بیندے نے صحابہ مسکرائی جاندے نے آقا بھی مسکران لگ جاندے نے او دی ادا ویکھ گے اوندا انداز ویکھ گے آقا بھی مسکرا پیندے نے تے اگلی گل خدا دی قسم آبے ذر نہ لکھن دے قابل جیڑا سن گیا او جیڑے میاں اینو پلے بن لیا تے جیڑا رہ گیا خدا دی قسم اگلے الفاظ بڑے ہی پیارے نے آقا نے پڑھایا انہیں پڑھیا تے چل پہندہ ہے کالی بڑی ہے تیزی بڑی ہے آقا فرماندے نے آیا بھی تیزی نالے جاندہ بھی کالی ہے ایک جگہ تے گیا رک جاندہ ہے سوچی پہ جاندہ ہے اتھے ہن رکیا کھلوتا ہے آقا پھر مسکران لگ جاندے نے آقا فرماندے نے اے دوبارہ آئے گا پھر تھوڑی دیر گزری آ جاندہ ہے تے آقا پوچھ دینے کی گالی کی بڑی ہے آندہ سونیا میں سوچی پہ گیا میں تے سوچ رہا ہوں آقا فرماندے نے کی سوچ دا پہ ہے آندہ سونیا سبحان اللہ آکھو والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آندہ سونیا یہ تے ساری کلمات رب واسطے نے یہ تے سارے ہی رب واسطے میں تے آکھیا سی علمنی خیرن مینوں کچھ سکھاؤ تے سونیا اے جو تسی سکھایا سبحان اللہ او دی پاکی دا اعلان کر دے الحمدللہ او دیاں تعریفانے ولا الہ الا اللہ او ہر ایک چیز کو لو پاک صاف ہے او دا کوئی شریک نہیں واللہ اکبر او دے برابر دا تے ہے ہی کوئی نہیں تے سونیا اے تے رب واسطے نے تے مینوں دسو میں کی پڑھا آقا مسکرا پیندے نے تے آندہ کی حدیث دے الفاظ فمالی یا رسول اللہ فمالی یا رسول اللہ سونیا تے
رب واسطے نے تے میرے واسطے کی ہے میں کی کہاں تے آقا فرماندے نے ایزا کل تو اے اللہ دیا بندیا ایزا کل تو جدہ تو آنا ہے سبحان اللہ تے تیرا رب جواب اندر کی آندہ ہے صدقتا تیرا رب کی آندہ پڑھنا لیا غور کر لا تو ایک دفعہ سبحان اللہ آندہ ہے رب عرشے بریتے پکار کے آندہ ہے صدقتا میرے بندے تو جو آکھیا سچی آکھیا میرے بندے تو جو آکھیا بہتری آکھیا ہے میرے بندے تو جو آکھیا ہے سو نہیں آکھیا ہے میرے بندے تو جو پکارے ہے افضل تے بہتری پکارے ہے آقا فرماندے نے جدو تو آنا ہے ایزا کلتا سبحان اللہ تے تیرا رب جواب اندر آندہ صدقتا اوہ میرے سجے بندے تو سچا کے آئے تے جدو تو آنا ایزا کلتا الحمدللہ تے رب آندہ صدقتا جدو تو آنا ایزا کلتا لا الہ الا اللہ تیرا رب آندہ صدقتا جدو تو آنا ایزا کلتا واللہ اکبر تیرا رب آندہ صدقتا اے بندیا چاری جملے تو آکھے چاری رب نے آکھے تو زمین تے آکھے رب نے عرش برین تے آکھے اور تو مسجد اندر بیٹھ کے آکھے رب نے عرش برین تے آکھے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تے آقا فرماندے نے آندہ سونیا اچھا پھر میں کی آکھیا کرا آقا فرماندے نے جدو ایک کلمات کہلمیں او دو کیا کر اللہم اغفر لی اللہم اغفر لی اے اللہ میں نو معاف کر دے تے قد فعلتا تیرا رب دیو میرے بندیا جا میں تینو معاف کر دیتا ہے بندہ دے اللہم ارحمنی جواب دے قد فعلتا او میرے بندے تو میرے کولو رحم دا سوال کیتا ہے میں تیرے تے رحم کر دیتا ہے جدو بندہ آندہ اللہم ارزقنی اللہ فرماندے نے قد فعلتا او میرے بندے تو میرے کولو رزق منگیا جا میں تینوں عطا کر دیتا ہے او میاں اے سات کلمات ہن دنیا تے اے سات جیڑا انگلاں تے گندا جا رہا ہے او پتہ اے لگا جدو آکھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تے نال کیا کرو اللہم اغفر لی اللہم ارحمنی اللہم ارزقنی او قرآن دیو پروانے ہو اجے نہیں سمجھ آئی اور قرآن اعلان کر رہے آئے فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرت و اجرا عظیما او میاں ذکر کرن والے بندے تے ذکر کرن والیاں
عورتاں گل دونوں دی ہو رہی ہے مرداں چو پڑھے تد بھی جے عورتاں چو پڑھے تد بھی او میاں پڑھنا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. اور ایک اور حدیث نوٹ کر لو, میں ایک اور حدیث اندر پڑھے ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے, آقا فرماندے نے ایک کلمات جڑے نے شہد دی مکھی جس طرح گنگناندی ہے, شہد دی مکھی دی جنویں آواز ہے اے رب دے عرش دے اردا گرد جیڑی ہے اے آواز پیدا ہوندی ہے. اے جڑے کلمات ہیں نا سنو سنو, اے کلمات جڑے نے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر, اے چار کلمات جڑے نے رب دے عرش دے اردا گرد جڑے نے آواز لاندے نے جس طرح مکھی دی آواز آندی ہے شہد دی مکھی گنگناندی ہے. آقا فرماندے نے اے اپنے پڑھن والیاں واسطے دعاواں کردے نے. اور جیڑا بندہ ایک کلمات پڑھدا ہے خدا دی قسم ہے او کلمات بھی او دے نال محبت پا لیندے نے. کلا رب نہیں پاندا, کلا رب محبت نہیں پاندا. او خدا دی قسم ایک کلمات جنہاں نو تو پڑھ رہے ہیں ایک کلمات بھی محبت کر لیندے نے, محبت پا لیندے نے اور رب دے عرش دے اردا گرد پڑھن والے واسطے دعاواں کرتے ہیں. ہے کوئی ایسا شخص جیڑا چاہتا ہے کہ میرے لیے یہ دعاواں کریں؟ کیوں بھئی ہے کوئی؟ ماشاءاللہ ہاتھ کھڑا کرو. ہاں ماشاءاللہ سارے ہی نے. اللہ اکبر. پھر پڑھیا کرو. آؤ ایک اور حدیث نوٹ کر لو. میں نو یاد آیا ایک دن نا ہائے ایک ساتھی آیا نبی دا صحابی ہے تے آکے آندہ ہے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ. حدیث پچھلی دن آلی الفاظ مل دے جل دے آندہ ہے سونیا محبوبہ فعلمنی. سونیا کچھ کلمات سکھا دیو, کچھ الفاظ سکھا دیو. اچھا کی کرنے ہی آندہ سونیا مینو قرآن یاد نہیں ہندا. کی آندہ گج کے بولو. آندہ مینو قرآن یاد. سونا پڑھدا بڑا سونیا تلاوتاں بڑیاں کرنا لیکن زبانی یاد نہیں ہندا. تے سونیا کوئی ایسے کلمات سکھا دیو جڑے کافی ہو جائے. آقا فرماندے نے اچھا. تے جگان دے پیر فرماندے نے سننا ذرا. آقا فرماندے نے لے پڑھیا کر. کی پڑھنا ہے؟ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. آقا فرماندے نے اے کلمات پڑھ لا. یہ بھی نال نال پڑھی جا رہے ہیں تے آقا علیہ السلام نے پڑھے انہیں سنے تے او بھی نہ اوہیں جویں او پہلا آیا ہے یہ بھی اسی طرح واپس تر پیندا ہے تے واپس جاندا ہے. ایک جگہ تے رک گیا پھر آیا تے آ کے آندا ہے فمالی یا رسول اللہ فمالی یا رسول اللہ. سونے آئے تے رب واسطے نے میرے واسطے کوئی دسو نا. میں آکھیا کہ میں نو کوئی کفایت کر جان, میں نو قرآن نہیں آندا نماز جے میں نو نہیں قرآن آندا. تے آندا ہے فمالی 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 یا رسول اللہ. سونیا میں نو کوئی ایسے
کلمات کوئی او دسو جڑے میرے واسطے کافی ہون تے آقا فرماندے نے پڑھ سبحان اللہ والحمدللہ پہنو تسی بھی یاد کر لو تو اڈے جو کوئی پریشان آئی ہوئے گی کوئی مصیبت زدہ آئی ہوئے گی کوئی بے اولاد آئی ہوئے گی کوئی سوریاں تو تنگ آئی ہوئے گی کوئی شوہر تو تنگ آئی ہوئے گی پہنو تسی بھی یاد کر لو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر اور خدا دی قسمیں ساتھیوں کیسا منظر ہوئے گا آقا پڑھا رہے نے تو پڑھ رہے کیسا منظر ہوئے گا ایتھے پائی شعیب میں نے دس رہا سن ہے نہیں تھے دس رہا سن کہ یزدانی صاحب مدرسہ نال بچیاں دا 80 تو اوپر طالبات جیڑیاں تعلیم حاصل کر رہی ہیں اور خدا دی قسمیں پڑھن والے بھی اہم تے پڑھون والیاں بھی ہائے اپنی اولاد نو تعلیم دلایا کرو ٹولے مائیاں دا وقت گیا گانیاں دا وقت ننگ گیا دے تے زندگی دا کوئی پتہ نہیں زندگی دا اپنی اولاد نو اپنے کنٹرول چ کر لو انہوں اللہ تعلیم دلاؤ اور اس مدرسے دے اندر داخل کرواؤ جنہیں آئے ہو ماشاءاللہ تعاون کر دے ہو تے بڑھ چڑھ کے کریا کرو کرو گے نا ماشاءاللہ کر دے رہا کرو اینا طالبات دا خیال کر دے رہا کرو ویکھلا ایک اے پڑھان دینے ایک کوئی پڑھائے ایک آمنہ دا لال پڑھائے سیابہ پڑھ رہے نے آقا پڑھا رہے نے وہ پڑھدا جا رہا تھے آندہ فمالی یا رسول اللہ سونیا میرے واسطے بھی کوئی دسو تے حدیث دے الفاظ نے آقا فرماندے نے تو اے کیا کر اللہم اغفر لی ورحمنی وحدنی وعافنی ورزقنی اللہم اغفر لی اللہ میں نو معاف کر دے اللہم اغفر لی ورحمنی میرے تیرے ہم کر دے ورحمنی وعافنی اللہ میں نو عافیت دے دے وعافنی ورزقنی اللہ میں نو رزق دے دے وحدنی اللہ میں نو عداد دے دے اور خدا دی قسم اگلے الفاظ دے بڑے ہی پیارے نے جگان دے پیر علیہ السلام نے انہوں الفاظ سنائے سکھائے آقا فرماندے نے چل کوئی گل نہیں قیام اندر کھلوتا ہے نماز پڑھنا ہے تے تینوں قرآن نہیں نہ ہوندہ اے سونیا بڑا کوشش کی دیئے لیکن یاد نہیں ہوندہ آقا فرماندے نے اے قیام اندر پڑھیا کر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر جدر رکوع اندر چلا جائے اور کچھ نہیں ہوندہ تے اے پڑھ لے اگر سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر تو سجدے پہ آئے تے پڑھ لیا گر تو اتحیات اندر تشہد اندر بیٹھے تدویے ہی پڑھ داریا گر کارے تے پڑھ داریا گر مکانے تے پڑھ داریا گر بازار اندر تدوی پڑھ داریا گر دکان تے میں تدوی پڑھ داریا گر او نوجوانا بزرگا سیال کو دیا غار کر لا او بازار اندر جنت پڑھ داریا کر کار اندر بیٹھے تدوی پڑھ داریا کر او میاں دکان تے میں تدوی پڑھ داریا کر سبحان اللہ
वल्हम्दुलिल्लाह वला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर। और अगले अल्फाज सुनिया जे ये जान लगा ते जग्गा दे उथे ही ना खलोता ते इंज करके हाथ चुक लैंदा। की करदा? ओ बोलो, थक गए हो? थक गए हो? ये इंज करके हाथ चुक लैंदा। हाय मैं सोच रहा सी हुण तू हाथ चुके कादे वास्ते? ओ ते गिनदा ते ए नबी दा परवाना हाथ चुक के खलो जांदा। सहाबा वेखी जा रहे ने, आका तकी जा रहे ने ते ए आमिना दे लाल नू दुआवां देंदा जा रहा है। ए आका नू दुआ दिहाती आदमी है ते आका नू दुआवां देंदा जा रहा है। ओ मियां पता ए लगा अगर कोई चंगी गल समझाए, अगर कोई एक ऐत ही दस देवे, अगर कोई एक हदीस ही सुना देवे ते की करना है? आखो यज़दानी ये नहीं हुंदा है, गालियां कढ़ा लवो कढ़ देंगे। उलमा ते तबर्रा कराने करा लो कर देंगे। उलमा नू गालियां दलवानियां दे असी दे देंगे पर आ नहीं हुंदा, दुआ नहीं निकलती। ये सारी जिंदगी तुहाडी इमामत कराए, सारी जिंदगी तुहाडे जनाजे पढ़ाए, सारी जिंदगी बच्चियां नू तालीम देवे, सारी जिंदगी मस्जिदां दी सफाई करे, सारी जिंदगी टूटियां दी सफाई करे, सारी जिंदगी और मस्जिद दियां जनाब सफा बछाए, तद भी बुरा दा बुरा ही है। ओ एक हदीस याद कीती, एक लफ्ज याद करदा ते खुदा दी कसमें दुआवां देंदे। दिया करोगे दुआ? बोलो ओए अपने उलमा नू दुआवां देओगे? माशाअल्लाह दुआवां देओगे ना? हाय मैं सदके ते कुर्बान जावा। अब भैन आईया ने, बीबियां आईया ने, इन्हां दी भी ना एक सुना दिया। क्यों भी सुना दिए? चलो इन्ना की ख्याल कर लीए है। वो भी ते आईया ना, नींद उन्हां भी कुर्बान की है। हाय हाय आए की एदा ना है उम्मे हानी। की ना है? उम्मे हानी रजी अल्लाह ताला। ए अबू तालिब दी बेटी है ते सैयदना अलीउल मुर्तजा रजी अल्लाह ताला अन्हो दी भैन। उम्र काफी हो गई, जुस्सा कमजोर हो गया ते इंज ना बाजार च खलोती ते करीब दी आका गुजरन लगे ते आका अलैहिस्सलाम नू वेख के आंदी वे सोहणिया वे पुत्रा हाय हाय कैसियां खुश नसीब मावा सन जिन्हां दे मुंह चो ए लफज निकलदे सन वे पुत्रा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आंदियां सन वे पुत्रा की हाल ते आंदी है वे पुत्रा की हाल है तेरा, किवें तबीयत है? आका फरमांदे ने मां दी अल्लाह दा शुक्र है अल्हम्दुलिल्लाह। ते आंदी है वे सोहणिया वे पुत्रा मैनू भी कोई गल सुना दे। हाँ हाय मैनू भी कोई सुना दे, मैनू भी कोई लफज याद करा दे। हाय आम लफजां दे अंदर अल्लिमनी या रसूल अल्लाह, सोहणिया कोई मैनू भी लफज कोई जुमला याद करा दियो, मैं भी पढ़ती रहा, मैं भी तो जन्नत विच जाना है ना, मैं भी रब नू राजी कर ला। एक दफा आका गुजरे एक बीबी खलोती है। हाय बाद ने लिखे आका दी चाची है ते इज बाहर खलोती है, वडेरी उम्र है ते आंदी है वे पुत्रा की हाल है? आका फरमाते ने अल्हम्दुलिल्लाह। ते आंदी है वे सोहणिया मैनू भी कोई वजीफा दस दे ताकि मैं कर लिया करा ते रब मैनू जन्नत दा दाखला दे दे। ते आका फरमाते ने
بی بی بڑھیاں جنت وچ نہیں جانا کی آکھیا بڑھیاں جنت وچ نہیں جانا تے سر پھڑ لیا آندھی وے محمد سچی گل ہے آقا فرماندے نے ہاں تے آندھی ہائے میں مر گئی تے رب نے پھر مینوں بڑھیاں کیتا ہی کیوں جے جنت نہیں دینی تے پھر سانوں بڑھیاں کیوں کیتا ہے پریشان ہو گئی اکھاں پا رہی تے آقا علیہ السلام ویکھ کے مسکرا رہے آندھی یہ ہسنا ہے ایک آنا جنت نہیں تے دوسرا ہسی جانا ہائے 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 آقا فرماندے نے بی بی گل لے وے پریشان نہ ہو اے جنت جدو رب نے پاویں تم بڑھیاں کر کے مارے لیکن جنت دا داخلہ رب نے جوان کر کے ہی دینا جوانی وچ جنت ایں جے گل کر رہا پہلے تے تو جان ہی کڑ دیتی ہے پیرا تھلو زمین کڑ دیتی ہے ایں جے گل کر تے تو آنا سی سچی گل ہے تے آقا فرماندے نے میں ہون بھی آنا سچی ہے کہ بڑھیاں جنت وچ نہیں جانا اللہ اللہ تے اے آندھی ہے سونیاں کمزور بڑی ہو گئی ہیں غریب سونیاں بڑھاپا بڑا آ گیا جسا کمزور ہو گیا تے کوئی مینوں بھی وظیفہ دس دے کوئی مینوں بھی کلمہ دس دے تاکہ میں بھی پڑھ لیا کرا مائیوں سن وے پترا کو سانوں بھی سکھا دے سارا دن صحابہ وچ ہی بیٹھا رہنا ہے کنے پیارے انداز نال کنے لاڈ نال کنی محبت نال اور کنی جناب دعوے نال بات کرنی سونیا کوئی سانوں بھی دس دے تے آقا فرماندے نے لے پھر سن لا تے اے پڑھیا کر بی بی یو سن لو آقا فرماندے نے ام ہانی اے پڑھ لیا کر 4 کلمات جیڑے نے پڑھ لیا کر کیڑے سبحان اللہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آقا فرماندے نے اے پڑھیا کر اے کلمات پڑھ دی رہا کر جدوں بھی آندھی اچھا سونیا میں یہی پڑھ دی رہا کران گی تے آقا فرماندے نے ہن کئیاں دے ذہن چ آ گیا ہوئے گا سوال پیدا ہو رہا ہوئے گا یزدانی انہیں دسی تے جا رہا ہے سانو اے نہیں دس رہا پڑھنا کنی دفعہ آقا فرماندے نے ام ہانی انہوں روزانہ 100 مرتبہ پڑھ لیا کر کنی دفعہ گج کے بولو جدو پڑھنا کنی دفعہ اور ایک ٹائم چ پڑھ لو تد بھی بہتر ہے پورے دن چ پڑھ لو تد بھی بہتر ہے وقفے وقفے نال پڑھ لو تد بھی بہتر ہے ایکو ٹائم چ پڑھ لو تد بھی بہتر ہے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما تے ایتھے سبحان اللہ دی ترجمانی نہ کر جاواں بابا جی سمسام اللہ جس مقام تے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دی برخا برسا تے میرے یزدانی شہید اللہ جتھے تیرا مرد مجاہد اللہ لیٹے ہے اللہ دی قبر تے بھی کروڑا رحمتاں دی برخا برسا اور فرمایا کر دے سن سبحان تو کہہ لو سبحان تو سبحان تو سبحان تو رحمان تو سبحان تو دیان تو سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحانہ کیا لو تُسی بھی سبحانہ سبحان
سبحان تیری قدرتا ہر کم اندر ندرتا کون تھی بنائے فلک دوں جن انس سرج ملک دوں اور گئی ہزاراں رنگ بو سبحانہ گج کے کہہ لو سبحانہ سبحانہ تے فرماندے نے کتے چند سورج چمک دے کدے تارے جابن لمک دے او جویں آگ دے چھولے پمک دے یا بجلی وانگوں چمک دے کاریگری دا مڈ دوں سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں کہو سبحان اللہ سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیو نے بیریاں خربوزے آندیاں ٹیریاں گنے دے نال گنڈیریاں او کدرے ہندوانے لال زو سبحانہ سبحانہ کتے سبزیاں ترکاریاں کتے سبزیاں ترکاریاں تے دوائی بوٹیاں ساریاں اے تیریاں سب گلوں گاریاں کتے باغی پھلوں کے آریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ تے فرماندے نے کتے کنک چھولے کھانن ماشاءاللہ آ رہی ہے نا گندم اللہ نصیب چکر اللہ جنہ محنتاں کیتیاں اللہ انہاں دے نصیب چ کر دے او کتے کنک چھولے کھاننو کتے امب نال جامنو انگور دل پر جاننو ریشم کپاہنڈاننو کس کس تو منظر خرو سبحانہ سبحانہ او کتے مجھا گائیاں کر دیاں اور کتے مجھا تے گائیاں کر دیا دودھان دے پانڈے پر دیا وچ بارہ ہرنیاں چر دیا کئی جم دیا کئی مر دیا اور ڈنگر ہزاراں زو بزو سبحانہ سبحانہ او کتے موراں پہلا پائیاں پھر کہہ لو سبحان اللہ او کتے موراں پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کوئلہ ککاراں لائیاں سب تینوں گاون سائیاں تے تسی بھی آگو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کوئلہ ککاراں لائیاں سب تینوں گاون سائیاں کگی آکھے بہو سبحانہ سبحانہ
کتے بہر ٹھاٹھا مار دے کنڈے نہ دس دے پار دے کتے ڈوب دے کتے تار دے مچھ کچھ چھال مار دے کتے دا عالم ہو بہو سبحانہ سبحانہ تے گل تیری میری نکل آئی ہے فرمان دینے پر سب تھی بہتر پڑھ لو کہہ لو پر سب تھی بہتر اللہ سب نو بہتر بنا دے تے بہتر کیویں بنا گے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر پر سب تھی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے چو لوے پر سب تھی بہتر آدمی کل خلق گردی خادمی کسے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے جو لوے اس اگے سکدہ کون گو سبحانہ سبحانہ والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما یار زندہ صحبت باقی ان الفاظ اتے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینو تو انو قرآن حدیث پہ عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم اگر بھئی کوئی ساتھی آج دا مضمون یا میرے تو بعد دے علماء کرام انہ دے خطابات یا مولانا عبدالمنان راسک صاحب دے خطبات اگر کوئی خریدنا چاہے لینا چاہے کارڈ دے اندر پروانا چاہے تو ساڑھے محمد علی صاحب اے تشریف لے آئے نے انہا کو لو تو انہوں مل جائے گا آج دا میرا مضمون اور انہوں گلی گلی نگر نگر بستی بستی گھر گھر اندر انہوں پہنچاؤ پھیلاؤ تاکہ لوگ جیڑے نے او اے جالی لوگاں کولوں اینا برے پیے اور اینا فراڈی لوگاں کولوں بچ کے صدے اللہ اور اس دے رسول والا آجان اور قرآن حدیث تے عمل کر کے اپنی زندگی نو سوار لین سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین